عادت دا دن گزرے آئی اور سبق کی ملدا ہے میں روزہ اور علی پاک دی شان نال نال ملا کے بیان کر رہے آئی کہ روزہ کی درس دیندہ تے علی پاک کی درس دے رہے نہیں عزیزان من اسی صرف ایکو بنا دی بات دے قائل آؤں جو علی کردہ وہ کرو جو علی کہتا وہ کرو بس اتنا ہی ہم کہتے ہیں یہ نہیں کہ چرستی کے علی دا نام لئیے تے نماز پڑھیے کوئی نہ لوگوں میں ہاتھ جوڑ کے اپیل کرنا ہی من جی شکریہ محبت سے کھڑے ہو گئے ہیں اب دھیان سے سننا ہے میں تاڑے کول مہمان آیا پترو تجھے شہر جا کے دساں گا کہ پاگو بدھو کی گیا سا اتھوں دے منڈے بڑے ڈیسنٹ سی پترو میں تاڑی تعریف کرانگا انہوں ویکھو نا گان میں تاڑے کول کھڑا کر دیتا ہے انشاءاللہ منڈے سامنے بڑے اوکھے نہیں تو جو میرے وال کرنا ذرا تیان نال چارے پاسے تسی تیان رکھو جی میں میڈم دے چاروں طرف کیمرے ہندے نے سبحان اللہ واہ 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 وجہ کر ایمان تازہ وے اللہ راضی ہوئے جڑے والے حیدر قرار دی شہادت دا ویلا قریب آگیا زخمی امام علی بار نکلے نہیں جدو دوستا ظالم گرفتار ہو گیا ابن ملجم خارجی بے ایمان لانتی گرفتار ہو گیا وے جدو حیدر قرار نے پوچھیا میرے بیٹا حسنین جی بابا حکم ہوئے میرا قاتل کہاں ہے بابا قاتل گرفتار کر لیا وے تے مولا علی پاک کہندنے پترو آج گرمی بڑی ہے انہوں مٹھا پانی پلاؤ کھانا کھلاؤ حسنین کہندنے بابا ابو جی ابو جی ابو جی میرے لال میرے جگر دے ٹکڑو جی بابا حکم ہوئے بیٹا جلدی جاؤ میرے قاتل نو میٹھا پانی پلایا جے ایدی خدمت کریا جے کھانا کھلایا جے بابا انہیں ساڑی دنیا جاننی چاہیے سانو مارنا چاہیا ہے اے سانو جناب اعلیٰ اے درس دے رہے ہو کہ اس بندے نو پانی پلاؤ کون باپ دے قاتل نو پانی پلاندہ ہے حضرت مولا علی پاک سامنے بیٹھے ہیں خون نکل دا پیا میرے امام داؤ حیدر قرار دا خون نکل رہا ہے اسد اللہ دا خون نکل رہا ہے زوجہ فاطمہ تزارہ دا خون نکل رہا ہے حسنین دے بابا دا خون نکل رہا ہے فرمایا میرے شہزادیو قریب آؤ جی بابا حکم ہوئے او میرے بچے ہو جو دکان چوے ہوئی نکل دا ہے تسی انہیں اپنا ذرا پیش کیتا ہے تسی اپنے نانا رسول دا ذرا پیش کر دے وہ کتنے بیٹھے جے آج رمضان آیا ہے میں نو دس کنے اپنے قاتل نو معاف کیتا ہے کنے اپنے لڑائی والے نو معاف کیتا ہے کنیاں پہنانا صلح کیتی ہے کنے پراوانا صلح من سام رمضان ایمانم و احتسابا غفر لہ ما تقدم من ذنبہ جنہیں اپنا احتساب کیتا ہے اپنے گناہاں دی معافی منگی ہے یا ایوہ الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا سچی توبہ کی دیئے توبہ خالص لفظ نصوحہ جتھے بھی آئے ادا ترجمہ پڑھو قرآن دا خالص لفظ آئے گا خالص توبہ جنہیں کی دیئے عرض کردہ پہ آوے خالص توبہ میرے توجہ میرے ور امام الانبیاء دا کلمہ پڑھنے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے ہو مبر صادق نبی نال محبت دا اظہار کرنے والے ہو اے میرے نبی دے تسی کلمہ تے پڑھے آئے تے جدا کلمہ پڑھیو دی گل بھی تے آنا سنی دیئے کتے یہ نہ تاڑا نام ہونا چلے آ جائے جنہ اللہ رسول دی توہین کیتی ہوندی ہے کیونکہ بندہ آئی گئی گل کو دی کردا ہے جدے نال پیار نہ ہوئے تے میں تانوں وارننگ دیتی ہے کہ جے آسے پاسے ویکھو گے تے میں جا کے گواہی دواں گا کہ دو تین میں منڈے ویکھ کے آیا سا انہاں نوں رب رسول دی بات دا کوئی حیا نہیں سی تے میں سفر چ رہنا میں تے اللہ دے دربار چ چٹھی پا دواں گا تے میرے ویرا دس کی بنے گا کہ میری گواہی پورے ملک دے اندر پھیل جانی ہے اپنے اللہ کو معافی مانگ او دے نبی دی گلتے آن نہ سن جی میں سارا مجمع سندہ پہ آئی اور میں سلوٹ مارنا ہے سارے پاسے نو ایڈی توجہ نال گفتگو سن رہے نہیں دل جت لیا تساں سارے آنی ذرا لفظ سنیا جتے آن نال میرا مولا علی پاک کی کہہ رہے نے میرے بیٹو جاؤ میرے قاتل نو پانی پلاؤ آج رمضان چکنے بیٹھے جے علی دا ذکر دیکھئے روزے منا لیا ہے تے کر لیا ہے میں سوال کرنا چاہنا ہے علی والا کیویں بن کے وکھاؤ گے علی ورگا کدو بن کے وکھاؤ گے اسی ویرا اپنے دشمن نو آنے تیری لاش تے کتے چھڑاں گے تیری لاش تے دہی پا کے کتے چھڑاں گے اسی تینو نانی یاد کرا داں گے علی کی کہہ رہے ہے میرے بیٹا میرے قاتل نو ایک ضرب جی مارے آجے زیادہ تکلیف نہ دے آجے جڈا بندہ واٹس ایپ وڈا ہوندا او دا ضرب بھی اوڈا وڈا
جتنا بڑا ہوتا ہے ادا ضرب بھی اتنا اونچی بولے، جتنا بڑا ہوتا ہے انسان اس کا ضرب بھی بڑا ہوتا ہے۔ علی کا گھر بھی کیا گھر ہے، وہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا منوم ہوتا ہے۔ صوفی میرے والتیان رمال لا دے منہ تو میں ایک تو واقف 28 سال ہو گئے میں مولوی بنے آئی تو میں بندیاں دے چہرے پڑھ جانا ہے کہ اس ٹائم ایک ہی کر رہا تے وہ کی کر رہا ہے، توجہ میرے وال کرنی ہے۔ جننے بندے نہیں مینوں 28 سال ہو گئے نے جمعہ پڑھا دے جلسے کر دے، پرویز مشرف دے دور تو میں لگا ہے، بڑے بڑے حکمرانوں نے میں ٹکر لئیے، وجہ کیے میں ایک ساری عمر 1100 مسجداں بناتیاں نے پاکستان چے تے جناب اعلیٰ ساری عمر دین تے لاتی ہے تے میرا تجربہ ہے۔ توجہ کرے آجے جملہ مولا علی پاک کی کہندے نہیں میاں صاحب پرواندے نے جو تکانے دے اندر ہووے تے اوہ دے وے بیچارہ محمد تے کولے بیچنے والا۔ تے پتران نے بابا روزہ بھی برداشت دا درس دیندہ ہے اور علی بھی برداشت دا درس دے رہے ہیں، روزہ بھی صبر دا درس دے رہا ہے اور علی بھی صبر دا درس دے رہا ہے، روزہ بھی احساس کا درس دیتا ہے۔ یہ بھائیوں نے کتنے لوگوں کو سحریاں کرائی افطاریاں کرائی، علی بھی احساس کا درس دیتا ہے۔ ہاں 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 واہ علی تیری عظمت تو قربان جاواں۔ پھیندے نے میاں صاحب فرماندے نے لکھاں پیر بیری تے چڑھ جاندے کئی کچے ہوئے جڑے پکن لال محمد تے اوہی کھاندے وٹے مٹھا میوہ بیری دے وے تے مڑ بھی وٹے کھاوے ویخ بیری دا صبر محمد تے مڑوی پھالے تئی جاوے۔ تایا آجے کدی میں نو کاپی پھڑا دیندہ کٹھے تے نہ کرنے پہندے ہیں، اللہ تیری عمر چ برکت پائے۔ اچھا بھی گل بڑی وڈی توجہ کرے آجے، جتنے یہ دوست بیٹھے ہیں نا حضور کی محبت میں بیٹھے ہیں ذرا توجہ میرے وال۔ اچھا بھئی جدو دشمن نو گرفتار کیتا نا اس علاقے میں بیٹا بیٹھ جائے بیٹھ دے کوئی پکڑا اس کو پیسوں کو نہ چھیڑ بیٹھ جائے توجہ۔ اچھا زندگی چے تساں بڑے ہی شان علی سنی ہونی پر آج جڑے میں پوائنٹ نال بیان کر رہے ہیں نا اور جوڑ کے دس رہے ہیں کہ جے علی نو نہیں منیا تے اسلام نو نہیں منیا۔ ہاں اے لکھ لو گل، جنہیں بیٹھے جے نا تمام خلفاء کا چیف جسٹس آف اسلام مولا علی ہے، تمام خلفاء کا بتائیں تمام خلفاء کا چیف جسٹس یعنی اینج کہہ لو ہر خلیفے نو انصاف دیاں ساریاں حداں علی نے دسیاں نے اور علی نو حداں میرے نبی نے دسیاں نے۔ اور میں تمہیں بتاؤں برداشت تو تم میں بھی ہے مگر علی جیسی لاؤ، دشمن پکڑے آئے تے علی نو مرم پٹی شروع ہوئی تے کہن لگا علی نہیں جے بچنا، میں مہینہ پورا تلوار نو زہر دی پان دیتی ہے تے علی دی برداشت تو قربان جاواں۔ وہ کہندا علی بچنا نہیں تے علی پاک کہہ رہے نے انہوں کہنا کچھ نہیں۔ ہائے ہائے تے ساڈے ایتھے ایک نہ لڑائی ہوئے نا تے ادھا پنڈ پرچے تون دینے۔ بولو بھائی سچی گل، انہوں بھی پالو حکومت والی ویکھ لو اپوزیشن نو تنی جا رہے نے تے اپنے ویلے بیٹھے ہیں تے پولیس بھی بڑی ساڈی ایماندار ہے نیک، وہ اپوزیشن نو اس ویلے پھڑ کے لے جاندے
मौलवी नूं हौसले फड़ के ले जाते तो जी हुकूमती पार्टी होंगी उन्होंने 5 साल आते हैं कोई बात नहीं हम 5 साल के बाद देखेंगे कोई नई हुकूमत आएगी फिर आपको लेके जाएंगे। क्यों भाई बोलो इंजी है ना, ओ बोलो सारे बोलो इंजी है। कई ढिले पै गए ने, सच्चाई छुप नहीं सकती। पूरा ही लाया पूरा लाया पूरा लाया। सच्चाई छुप नहीं सकती बनावट के असूलों से, खुशबू आ नहीं सकती ये प्लास्टिक के फूलों से। अब वजीर साहब जरा सुंगना बाबे ने सुनाई आइए लै मैं सियाने बंदे को गवाही पाई है। सियाने बंदे सफेद दाढ़ी वाले बुजुर्गों को वो चलियो मैं ते बुजुर्गों गवाही पाती है खुशबू नहीं आती। अली वाला ओही जिदे करदार चो अली दी खुशबू आवे लगे ना तो तुमने ये जिंदाबाद लफ्ज कहना है ताकि दुनिया को पता चले, मुनकरे अली को पता चले, अली को मिटाने वाले को पता चले अली कल भी जिंदाबाद था, अली आज भी जिंदाबाद है। वाह वाह वाह, जुमला बड़ा ईमान वाला है ना जी। अली पाक ने कहा इनू पानी पिलाओ और दसो इन्ने बैठे हो ताडे बाप नू किसे गोली मारी है तुसी पानी पिया सकते हो? मेरे भाइयों अली वाला बनना बड़ा मुश्किल काम है। अली फिर अली आज कितने दोस्त हैं, मैं लोगों को समझा रहा हूं कि भाई करदार से माने, अली के करदार से अपने आप को मनवाएं कि मैं अली वाला हूं, मेरा करदार ये होना चाहिए। बेटा बैठ जाए बैठ जाए, अल्लाह राजी हो मेरा चांद ने मक्खन मलाई है मोहब्बत कर जाना। जरा तवज्जो मेरे वाल, मैं सुना दी जुमला कवांगा रसूल नाना बाबा अली हजे भी पुछदा हुसैन के रसूल नाना बाबा अली हजे भी पुछदा हुसैन के ओ जिदी मां ज़हरा नबी दीदी हजे भी पुछदा हुसैन के। अर्ज करना चाह रहे जरा लफ्ज़ समझाना चाहना सा मैं इसलिए ते जुमला क्या करना है। अली दा प्यारा है ते फातिमा दा चैन वेड़े विच नाने नाल खेड़दा हुसैन। हुसैन मेरी अखियां दी ठंड नाल चैन रब दे सोहन लोको ए मदनी दा कहने। मैं आ हुसैन विचों मेरे चो हुसैन, मैं आ हुसैन विचों मेरे चो हुसैन, मैं आ हुसैन विचों मेरे चो हुसैन, मैं आ हुसैन विचों मेरे चो हुसैन। हुसैन दे दीवाने आंदी मेरे जाल विच साढ़े यारां सज्जे खब्बे लैंदे चढ़दे जोड़ जोड़ लगी हुई लैन। दिल जीत लिया कसमें मिल के कर प्यार ना पढ़ लो जरा सुरूर आ जावे। मैं सदके जावा नबी दी याद दा जिक्र है। मक्के च विलादत है दर्दी मस्जिद च शहादत है दर्दी। पढ़ना है मस्जिद च शहादत लफ्ज़ हैदर कहना जरा प्यार नाल। मस्जिद च शहादत हैदर दी। सारे यार हाथ खड़े करके कह दो मस्जिद च शहादत। फरमान कमली वालेदा फरमान कमली वालेदा है दीद इबादत है दर्दे। अली का घर भी क्या घर है वो जिस घर का हर एक बच्चा जिसे देखो वही शेर खुदा मनूम होता है।
انا للہ و انا الیہ راجعون جدو میرا امام شہید ہو گیا وے لوگو اسلام دے اندر یہ بہت بڑا رکھنا ڈالیا گیا وے خاندان رسول ہے اور میں تک جملہ کہاں گا کوئی مسلمان انج دا کام نہیں کر سکتا وہ دی دلیل میں دینے لگا ہوں لوگو دنیا چ علی نو جنہیں نقصان پہنچایا وہ سب تو بڑا احسان فراموش ہے جڑا اپنے آپ نو کلمہ پڑھ کے کہے میں مسلمان ہوں اور علی نو نقصان پہنچاوے علی یو ہوئے جدے باپ نے سارا مکہ چھڑ دیتا پر محمد دا ہاتھ نہیں چھڑیا سردار ابو طالب نے سارا مکہ چھڑتا پر مصطفیٰ دا ساتھ اور ماں علی دی ماں فاطمہ بنت اسد ساریاں چاچیاں دنیا دیاں ایک پاسے ہو جن تے حضور دی چاچی فاطمہ بنت اسد دا مقابلہ نہیں کر سکدیاں میں دلیل دین لگا ہے میرے نبی قبر چ اترے امی بعدا امی اج میری ماں تو بعد میرے محمد دی ماں مری ہے علی دی ماں نو حضور اپنی ماں کہندے کیوں انہیں چاچی بن کے نہیں وکھایا میرے مصطفیٰ نو ماں بن کے وکھایا ہے آج کتنیاں چاچیاں نے جڑیاں یتیم پتیجیاں نو لاگے باہ کے روزہ ہی صحیح طرح کھلا دیں ہے کچھ چاچا چاچی انج دا انہوں آندے نے اتھو کھجوراں لیا اتھو لیا اتھو نوکر بنا کے کھوارے یہ جماعت کے ساتھی ان سے پوچھو شہداء کے وارثاں کو گھر جا کے کھانا دے کے آتے ہیں کسی کو پتہ بھی نہیں چلنے دیتے کتنے شہداء کے گھروں میں جاتے ہیں اور راشن دے کے آتے ہیں بچوں کو پتہ ہی نہیں ہمارا باپ فوت ہوا کہ نہیں وہ کہتے ہیں ہمارا باپ قادسیہ کا امام ہے قادسیہ کا خطیب ہے آج حافظ صاحب اگر جیل میں بھی ہیں مگر وہ اپنے بچوں کو بھوکا نہیں مرنے دے رہے شہداء کے گھروں میں کھانا پہنچ رہا یہ ان کا کردار ہے آج کتنے دوستہ باپ بیٹھے ہیں اللہ آپ کی عمر میں برکت فرمائے صحت والی زندگی دے جتنے بندے بیٹھے سنو علی پاک کے کردار کو میں نے آپ کے سامنے مینشن کیا ہے علی کی شہادت ہمیں کیا درس دیتی ہے میں نے روزے کے ساتھ آپ کو ثابت کیا ہے روزہ بھی صبر کا درس دیتا علی بھی صبر کا درس دیتا ہے اللہ جاندہ ذرا لفظ بڑا وڈا ہے کتنے دوست باپ بیٹھے ہیں علی تے اپنے دشمنوں پانی پلا رہے ہیں اور کڑے چاچے بابے دے وچ بیٹھے نہیں جنہاں نے پہلے رمضان کیا ہوئے دکان والے نو 2 کلو دودھ میرے بھتیجے دے گھر بھیجنا ہی 2 کلو جناب اعلیٰ دہی بھیجنا ہی تے آ فروٹ بھی بھیجنا تے دسی بھی نہ کون دے کے جا رہا ہے پیسے میں دواں گا بھیج ادھر دویں میرے برا دیاں نشانیاں نے اللہ اکبر اللہ کتنے دوست یتیم رول گئے کوئی روزیاں چونا نہ سلا رہے نہیں کرتا ہوں میرے نبی نے فرمایا 2 بندیاں تے میں رشک آندا ہے صحیح بخاری چ روایت ہے میرے آقا نے فرمایا پہلا بندہ جڑا زیادہ قرآن پڑھدا ہے مینوں اودے تے رشک آندا وے جڑا رمضان چ ایک قرآن دی تلاوت کردا ہے اللہ 700 قرآن دا ثواب لکھ دیندا ہے لوگوں قرآن پڑھ لو جا کے آج رات قرآن پڑھیا جے کل پڑھیا جے پرسوں پڑھیا جے رمضان دیاں راتاں مک دیاں پیاں نے جدو میرے امام عالی مقام دے نانا جان نے فرمایا کہ جڑا بندہ روزے رکھے نا جی سنیے قرآن دی تلاوت کرے اللہ 700 قرآن دا ثواب دیندا ہے جڑا ایک رمضان چو قرآن پڑھ لے دوجا بندہ میرے نبی نے رشک کیتا او دیتے جڑا بندہ ہر ویلے اپنے ہاتھ دے نال صدقہ خیرات کردا رہندا ہے صدقہ خیرات کردا رہندا کسی نہ کسی بہانے غریباں یتیماں مسکیناں دین تے خرچ کردا رہندا ہے مالاں والے سخی نہیں ہوندے سخیاں دے کول مال نہیں ہوندے ایتھے اوتھے دوئی جہانی سخی کدی کنگال نہیں ہوندے زندہ باد تاج نے کملی والے دے غلام آئے جے میں جملہ کہاں گا نبی کریم دے نو کرائے جے آج کنے بچے نے جڑے روڑ گئے چاچا کروڑ پتی ہے چاچا پتیجے نو کوئی چنگا سوٹ نہیں لے کے دے رہا ہو چاچا پتیجے نو کوئی روٹی نہیں لے کے دے رہا ہو کوئی نوی جتی نہیں لے کے دے رہا برابر دے کپڑے نہیں سواں کے دے رہا ہو جتنے یہ میرے بزرگ بیٹھے نہیں ساڑھے گروی چھاں ہوں سی ویڑے بیٹھی ماں ہوندی سی دور میرے تو بلا ہوندی سی ویڑے بیٹھی
دوا ہوندی سی رات براتے آ جاواں میں لیٹ سویر سو جاواں میں تازہ روٹی تیار ہوندی سی اج کنے دوست احباب نے سنیا جی صبح کچن چ جاندے اماں آواز نہیں آندی وے پتر 5 منٹ رہ گئی وے پتر 20 منٹ رہ گئی وے پتر 15 منٹ رہ گئی وے پتر 10 منٹ رہ گئی وے پتر روزہ رکھ لاؤ وے دہی لے آؤ وے دودھ لے آؤ اماں روزے آ گئی پنڈاں وچ پر تو نہیں آئی ساڈے گھر وی چھاں ہوندی سی او دے منہوں نانا ہوندی سی میری ہاں وچ ہاں ہوندی سی پاس بلاتی ہے لوری سناتی ہے شہری پکاتی ہے افطاری کراتی ہے شہری کراتی ہے پہلے کھلاتی ہے بعد میں کھاتی ہے یاد جو تیری پل پل مجھ کو آتی ہے خوب رلاتی ہے قسمت والے یہ ہیں جن کے مائیں ہیں مائیں ہیں چنگ وچ ایک ظالم نے اپنی بیوی نو طلاق دیتی تے بچے نو کہندا ماں نو ملنا نہیں بیٹا ایک دن کہندا پاپا میں نے ماما کو ملنا ہے باپ کہتا نہیں ملنا بچے نے ضد کیتی باپ نے کہاڑی پھڑ کے پتر دے پیر وڑ دیتے اوے میرے دوستو رمضان چ غصہ ختم کرو نہیں تے لیلۃ القدر دی رات بھی بخشے نہیں جاؤ گے جدو میاں بیوی دے بچے ہو جن پھر لڑیا جو مرضی کرو پر کدی میاں بیوی ایک دوسرے تو جدا نہ ہونا بیوی نو خامد اور لب جے گا خامد نو بیوی اور لب جے گی میں سساں کے پیل کران گا نی پینا نوی نو کیڑی فرشتیاں دی لڑی چونی او پاویں اس تو بھی اتے پھبے کٹن ہوے نواں جوائی کوئی فرشتیاں دی لڑی چونی آنا پاو پاویں ہن تو بھی سرا ہوے پہلے آنا گزارا کر لو بیوی نو خامد اور لب جے گا خامد نو بیوی اور لب جے گی پر بچیاں نو ماں اور نہیں لبنی بچیاں نو ماں اور نہیں لبنی بچیاں نو باپ اور نہیں لبنا ہاتھ جوڑاں گا اج میں اس میرج حال چاہیا ہے یہ یوسف میرج حال چ میں ایک لفظ کہنا ہے تسی اپنے دل دے وچ نو جگہ دینی ہے اور لوگو میاں بیوی دے بچے ہو جن دھال تک چہریاں پریاں فیملی کوٹ برے رمضان نرمی دا درس دیندا ہے رمضان کہندا کہ گزری ہوئی باتوں کو یاد نہیں کرنا اللہ تیرے غفر اللہما تقدم من ذنبہی جدو اللہ پچھلے گناہ معاف کر کے فاولائک یبدل اللہ سیئات حسنات اللہ گناہ نو نیکی بنا دیندا ہے توبہ نصوحا اللہ تیری توبہ قبول کر لیندا ہے تو پچھلیاں کیوں نہیں پلاوندا پچھلیاں کیوں نہیں چھڑدا میموری کارڈ خالی کیوں نہیں کردا ہارڈ ڈسک خالی کیوں نہیں کردا او میرے دوستو تیرے موبائل چ جناب دنیا داری دیاں ویڈیو زیادہ آ جاون تو نہ ڈیلیٹ کر یار سیٹ ہینگ ہو گیا ہے میموری فل ہو گئی اور تیرا موبائل میموری فل ہوئے تے نہیں چل رہا تو 20 سالاں دے غصے اپنے دماغ چ رکھی پھرنا ہے 20 سال دے گناہ اپنے دماغ چ لئی پھر اللہ کہندا میں رب ہو کے میں خالق ہو کے پچھلے پلا کے نیکیاں بناتی ہیں تو بندہ ہو کے 20 سال ہو گئے دماغ چ لئی پھرنا آج کتنے بندے بیٹھے ہیں بتاؤ کوئی دل صاف کرتا ہے آج کی تقریر اگر تسی سینے بن لئی تاڑی زندگی چ انقلاب آؤ کہ ناصر مدنی ساڑے آیا سی شہر اور دس گیا سی رمضان کیویں گزارنا ہے اور کیویں میں